سرکار مدینہ دے غلاموں میرے تے تیرے سونے کریم نبی نے فرمایا اے میری لختے جگر فاطمہ، اللہ نے تینوں بڑیاں شاناں تو نوازیا ہے، اللہ نے تینوں بڑا رتبہ عطا فرمایا ہے، تیری تے شان ایویں سیدۃ النساء اہل الجنہ۔ سرکار نے فرمایا میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے، اس واسطے میرے کریم نبی نے اپنی بیٹی دا متھا چومیا، چوم کے فرمایا فاطمہ بے شک تو میرے جگر دا ٹکڑا ہے، اللہ نے تینوں بڑیاں شاناں عطا فرمائیاں نے، لیکن میری بیٹی فاطمہ سن دی جا، جڑا مال میرے کل غنیمت دے اندر آیا ہے میں اللہ دا نبی اپنے مدرسے صفا والیاں دی خدمت دے اندر پیش کرانگا، میں انہاں دی جناب والا بندوبست خرچے دا کرنا ہے، انہاں واسطے اہتمام کرنا ہے۔ علماء کرام نے لکھیا ہے اس واسطے حدیث تو ثابت ہوندا ہے اللہ دا سونا نبی بھی مدرسے والیاں نال پیار کردا ہے، تے ساڈا ایمان ہے جڑا اللہ دا نبی دا پیارا بن جاوے کائنات دی ہر چیز بھی او دے نال پیار کردی ہے، نال اللہ سونا بھی اس نو اپنا محبوب بنا لیندا ہے۔ پھر کیوں نہ نبی دے ذکر کر کے کیوں نہ پڑھ لئیے کہ سب سے ہمارا نبی سب سے ہمارا نبی، اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا۔ پڑھ لو ذرا محبت نال کملی والے دا ذکر ہے، آج چھپڑے دی سرزمین تو حضور دے ذکر دی ڈالی جدو جائے گی، ایک کلیدہ شیرہ جدو کملی والے گنبد خضرا دے اندر مدینے دے تاجدار کل جائے گا، او زمین دا ٹکڑا جس دے بارے وچ علماء نے اجمان ذکر فرمایا، علامہ قاضی امام ایاز مالکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے شفا دے اندر ذکر فرمایا، قاضی ایاز مالکی کہنے نے دنیا والیو جس زمین دے ٹکڑے تے اللہ دے سونے نبی دا جسم مبارک آرام فرمائے، کائنات او ٹکڑا اللہ دے عرش تے کعبے کولو بھی زیادہ فضیلت رکھدائی۔ ابن تیمیہ جیسا بدبخت بندہ بھی بول کے کہندا ہے ایک میں ہو سکتا ہے زمین دے اندر تے مسجداں نو اللہ نے فضیلت دیتی ہے، اس زمین دے ٹکڑے دی کیویں فضیلت ہو سکتی ہے، لیکن میں ایک جملہ عرض کرنا چاہواں گا، محدثین کرام وچ بڑا خوبصورت نا ساڈے متقدمین علماء دے اندر بڑے بڑے جناب والا خوبصورت نا ایک دلیل دے کے اپنی گل نو اگے چلاواں گا۔ علامہ سید احمد سعید کاظمی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے ابن تیمیہ نو جواب دے کے آ گیا، او نبی دی عظمت میں کمی کرن والیا آتنو دساں جس زمین دے ٹکڑے تے میرے سونے کریم نبی آرام فرمانے اللہ نے انہوں عرش تو بھی زیادہ مقام عطا فرمایا۔ علامہ کاظمی صاحب کہندے نے لوگو اے رب دا فیصلہ ہے لئن شکرتم لازیدنکم، فرمایا اگر تسی میرا شکر ادا کرو گے میں نعمتاں اور عطا کر دے مانگا۔